1400 سال پہلے امام حسین وی اک پڑ چ بتیاں بجھائیاں۔ جدوں 9 دی رات آئی نا، امام حسین وی بتیاں بجھائیاں ہیاں۔ بھئی جنہاں نسنا نس جاؤ۔ ایہدا مطلب ہے بتیاں وی بجھایاں اپنیاں تے بیگانیاں دا پتہ لگ جاندا ہے، بھئی کول کیہڑے رہن والے تے نسن والے۔ سبحان اللہ۔ اودوں بتیاں بجھائیاں ہیاں تے نسیا کوئی۔ اج بجھیاں تے لبھا کوئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایہہ سارے حسینی تے نہیں نا ہوندے۔ میں صدقے جاواں مرشد حسین دے جیہڑے نال آئے، اوہ تھوڑے جیہے ہور اگیرے ہو گئے بھئی سوہنیا، نسن والے نہیں، ایہہ جان قربان کرن والے۔ سبحان اللہ۔ یا حسین دے نال والے نہیں نسے، یا بابے خادم حسین دے نال والے نہیں نسے۔ اوہ وی کھڑے رہے، انہاں آکھیا بھئی نہیں نسنا، بھاویں لاشاں اٹھدیاں رہیاں، کوئی نہیں بندہ ہوندا۔ نالے بھائیا میں تے آہندا ہاں، بیویاں مگر ٹرن the تے بندیاں مگر ٹرن the فرق وی پے۔ جیہڑے بیویاں مگر ٹر کے اوتھے گئے، اس دے کھلوندے کی؟ کھلونا تاں دیکھو کہ مرد ہو۔ انہاں کول اکو ہتھیار ہے، جیہڑا آکھنے جی نہ کیتا کرو، اوہ گالی جڑ جاندے۔ میں کہیا، ہن ایہدے توں بڑے ہور تہاڈے کول ہے کی بھائی؟ کہندا بھئی۔